بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین۔ میرے انتہائی واجب القدر والاحترام اکابرین ملت حضرات، مشائخ اعظام، علماء ذیشان، معزز مہمانان ذی وقار، محترم حاضرین کرام، اللہ کریم جل شانہ دی خاص رحمت، اس دی مہربانی اور فضل و عنایت دے نال اساں سب حضرات ماہ مقدس ربیع الاول شریف دے اج دے اس بابرکت دن دے وچ میرے آقا نبی پاک صاحب الاولاق علیہ التحیات و تسلیمات دے ذکر مبارک دے حوالے دے نال منعقد ہون والی اس بابرکت سالانہ محفل میلاد اقدس دے وچ حاضر ہیں۔ دعا ہے کہ اللہ پاک اساں سب دی حاضری اپنی بارگاہ اقدس وچ قبول و منظور فرماوے اور ساڑے نیک اور صالح اکابرین اور بزرگاں وچوں واجب القدر والاحترام جناب قبلہ محترم مستری خدا بخش صاحب اپنے تمام پیارے بیٹیاں دے نال اور عزیزاں دے نال مل کے جس عقیدت، دینی جذبے اور محبت دے نال پیارے آقا کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ اپنے غلامی والے تعلق اور رشتے دے اظہار واسطے اور اس پورے علاقے نو ذکر مصطفیٰ کریم علیہ السلام دے فیوز و برکات دے نال فیض یاب کرن واسطے اس بابرکت محفل میلاد اقدس دا نہایتی محبت نال انتظام فرمیندے ہیں۔ اللہ پاک قبول و منظور فرمیندے ہوئے ذکر محبوب کریم علیہ السلام دے فیوز و برکات جملہ منتظمین اور اساں سب حاضرین نو عطا فرماوے۔ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی تشریف آوری تو پہلے جس طرح آپ دی برکات دا سلسلہ عالم تے جاری و ساری آئی۔ قرآن مجید فرقان حمید اس چیز دی شہادت اور گواہی پیش کردہ ہے۔ وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا، پہلے پارے سورہ البقرہ وچ اللہ پاک نے ارشاد فرمایا کہ من قبل، جبکہ محبوب کریم علیہ السلام دی اجے تشریف آوری بھی نائی ہوئی تو وہ لوگ جڑے محبوب کریم علیہ السلام دی تشریف آوری دا واضح علم اور یقین رکھ دیں، اہل کتاب، علماء یہود، نصارہ، قرآن پاک فرما رہے جس وقت انتہائی مشکل دے وچ مبتلا ہوئے نا، انہاں دا دشمن کفار انہاں دے حملہ آور ہوئے نا، بالخصوص شام اور بیت المقدس دے علاقے دے بار بار اس دور دی صدیاں تو آمن والی سپر پاور پرشین امپائر ایرانی حکومت جڑی آئی وہ انہاں دے بار بار حملہ آور ہوندی آئی اہل کتاب دے۔ فرمایا جس وقت دیکھے نا کہ انہاں دی افواج زیادہ ہیں، ساڑا کولو مقابلہ کرنے واسطے اتنی افواج اسباب میسر نہیں، یقینی طور تے وہ پاور ساڑے ملکاں دے بھی قابض ہوئے سی، ساڑے جواناں نو قتل کر چھڑے سی، خواتین اور بچیاں نو قیدی بنا کے اور کنیزہ بنا کے لے وے سن۔ اس وقت جس لئے دیکھے نا کہ کوئی چارہ کار نہیں رہ گیا تو قرآن پاک فرماتا ہے میرے محبوب نبی علیہ السلام دے نام مبارک دا وسیلہ پیش کر کے میں اللہ پاک کو لوں اتنی بڑی طاقت دے مقابلے فتح و نصرت دی دعا کریں نا۔ کانو من قبل یستفتحون علی الذین کفروا، کفار دے مقابلے دیچ میرے پیارے محبوب نبی علیہ السلام دے نام مبارک دے وسیلے نال فتح طلب کریں نا، عرض کریں نا اللہ پاک او پیارے محبوب نبی علیہ السلام جنہاں دی آمد دا زمانہ قریب ہے، جنہاں دی جلوہ گری دا تے رب کریم نے وعدہ فرمایا ہویا ہے، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر پیارے پیغمبر علیہ السلام اور یہود آکھیں نا کہ سارے پیارے نبی حضرت موسیٰ بن عمران علیہ السلام نے جس محبوب دی آمد دی بشارت عطا فرمائی ہوئی ہے اور جنہاں دا ذکر اساں ہر کتاب اور صحیفے دے ملاحظہ کر دیں، اس نبی امی خاتم النبیین علیہ السلام دے نام دا وسیلہ تیری بارگاہ پیش کر دیں یا اللہ تو سانو اس دشمن طاقت دے مقابلے فتح و نصرت عطا فرما۔ قرآن فرماندے اللہ پاک محبوب دے نام دی برکت نو ظاہر فرماویا، اتنی بڑی سپر پاور دے مقابلے چ اہل کتاب نو ہر میدان چ اللہ پاک فتح و نصرت عطا فرماویا۔ کیا میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام دے جس وقت نام مبارک دا وسیلہ پیش کر دیا نے لوگ، اس وقت کوئی بالکل ہی صحیح انبیاء کرام علیہ السلام دے عطا کردہ عقائد و نظریات انہاں دے طریقہ کار تے چل رہے ہیں۔ قرآن پاک نال ہی محبوب کریم علیہ السلام دی آمد تو پہلے بھی آپ دی جلوہ گری تو بعد بھی جو اہل کتاب دا رویہ اور طریقہ کار ہے اس نے تک کھل کے مختلف مقامات تے قرآن پاک بڑی تفصیل نال بیان فرمایا گیا ہے۔
قالت الیہود عزیر ابن اللہ، یہود دا زمانہ قدیم تو عقیدہ آ رہے کہ حضرت عزیر علیہ السلام اللہ دے بیٹے ہیں پہ۔ قرآن فرماتا ہے وقالت النصارى المسیح ابن اللہ، اور نصارہ جو عیسائی ہیں انہوں نے دین توحید نو چھوڑ کے تثلیث دا عقیدہ اختیار کر لیا، وہ حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق ذہن رکھ رہے ہیں کہ آپ اللہ پاک دے بیٹے ہیں۔ قرآن فرماتا ہے لم یلد ولم یولد، اللہ تبارک و تعالی نہ کسی دی اولاد ہے، نہ کوئی اگے اللہ پاک دی اولاد ہے، وہ ایک ذات بابرکات ہے۔ یہود دے وچ بھی شرک موجود ہے عیسیٰ علیہ السلام دی ابنیت دے قائل ہون دے باعث، نصارہ دے وچ بھی قرآن دی تعلیمات دے مطابق شرک موجود ہے، اہل توحید نہیں ہیں، اہل شرک دے زمرے دے شامل ہیں۔ قرآن پاک فرماتا ہے فویل للذین یکتبون الکتاب بایدیہم ثم یقولون ھذا من عند اللہ، فرمایا نہ یہود اور نصارہ دے اہل علم دا، انہاں دے ججز قاضیاں دا یہ طریقہ بن چکا ہے کہ اگر کوئی غریب گناہ کر بیٹھے فوری طور دے تورات مقدس یہودی لے کے آوے سن، انجیل مقدس عیسائی لے کے آوے سن، اور بالکل صحیح آیات بینات پڑھ کے اس غریب دے ہر طرح دی سزا نافذ کر چھوڑے سن۔ لیکن اگر اوہ گناہ اوہ جرم کوئی مال و دولت والا کر چھوڑے تو وہ اس رات نو ان کے خفیہ طور تے مل سن کہ جناب کل مجلس قضاء اور فیصلے دی مجلس قائم ہونی ہے، لہٰذا میرے کو تحریری نسخہ موجود ہے، اس وقت پریس تا ہوندی کوئی نہ، چھاپے خانے تا ہون کوئی نہ، صدیاں پہلے حد دے نال ہی کتاباں نقل کیتیاں ویندیاں، لہٰذا انہاں دا بڑا راہب اور عالم دعویٰ کریا میرے کل تورات مقدس ہے، انجیل مقدس ہے، زبور شریف ہے، عہد نامہ قدیم و جدید میرے کل موجود ہے، لہٰذا میں جناب اپنی طرفوں اپنے قلم دوات دے نال ادوی چند کلمات عبرانی زبان دے لکھ چھڑے نا، اور باہر آ کے فیصلے دے وچ آکھساں دی کہ ھذا من عند اللہ، اے اللہ پاک دی طرفوں یہ فیصلہ ہے، لہٰذا ہر مالدار دے حق دے وچ، حکمران طبقے دے حق دے وچ اپنی طرفوں آیتاں شامل کر کے نویں تو نواں مسئلہ گھڑ کے نرمی والا اور کفاریاں دے ذریعے انہاں دی جان بچاوے نا، غریباں نو پھانسی لاوے نا، قتل دے احکام جاری کرے نا۔ قرآن پاک فرماتا ہے اتنا بڑا جرم انسانیت دے خلاف بھی ہے، رب کریم دے کلام چی تبدیلی دے مرتکب ہو رہے ہیں۔ فویل للذین یکتبون الکتاب بایدیہم، پس ویل ہے، ہلاکت ہے، تباہی و بربادی ہے انہاں لوگاں واسطے جڑے کتاب دی وچ لکھ دے اپنے ہتھاں نال، ثم یقولون، اور وقت فیصلے دی مجلس وچ آ کے آکھ دین ھذا من عند اللہ، یہ اللہ دی طرفوں ہے۔ اتنا بڑا جرم عظیم انہاں کول ہے کہ اللہ پاک دے کلام اور اودے وچ کمی اور بیشی دے مرتکب ان پہ۔ نال ہی قرآن پاک فرماندا ہے یقتلون النبیین بغیر الحق، یہود نے اور رومن امپائر اور حکومت نے بنی اسرائیل دے وچ انبیاء کرام علیہ السلام دی پوری ایک جماعت نو شہید اور قتل کیتا ہویا ہے، اور قرآن فرماندا ہے مال و دولت دا لالچ انہاں قوماں دے وچ اتنا اثر اور نفوذ رکھ چکا ہے کہ اکالون للسحت، غریباں مسکیناں مزدوراں دے خون دی پسینے دی کمائی نو اپنی طرف کھچن واسطے انہاں نے سودی نظام نو پوری دنیا دے وچ رائج کیتا ہوا ہے، اور پوری دنیا دے فرمایا اکالونا، صرف یہ نہیں کہ آکلونا للسحت سود نو کھاون والے، اکالونا مبالغے دا سیگا، پوری انسانیت وچ سب تو زیادہ فرمایا ہے اہل کتاب یہود و نصارہ سود کھاون والے ان پہ۔ قرآن پاک مختلف مقامات دوتے بڑی تفصیل دے نال انہاں دے معاملات نبی پاک علیہ السلام دی جلوہ گری تو پہلے بھی جو ہیں انہاں نو تش تش بام فرما رہے، کھل کے بیان فرما رہے، لیکن نال ہی قرآن فرما رہے بے شک انہاں دے وچ تمام خرابیاں عملی طور تے موجود ہیں، لیکن میں اللہ پاک دی بارگاہ وچ میرے محبوب دے نام مبارک دی عظمت اتنی ہے، محبوب نال میں اللہ نو محبت اتنی ہے، یہ اس طرح دے دشمن انسانیت اور دشمن خدا بھی اگر آ کے روپ میں نہ میرے دروازے تے اور میرے حبیب دی آمد تو بھی پہلے میرے حبیب دا نا چلوے نا، میں اللہ پاک انہاں دے کرتوت نم دے دا اپنے محبوب دی عظمت نو ظاہر فرما جوڑتا ہوں۔ آپ بڑی تفصیل نہ لے چیزاں ملاحظہ فرما سو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا جس طریقے مسلسل حضرات انبیاء کرام علیہ السلام سارے پیارے محبوب کریم علیہ السلام دی نام مبارک دا چرچا شہرت ذکر بھی فرما رہے ہیں، محبوب کریم علیہ السلام دے نام مقدس دی برکات نو بھی تقسیم فرما رہے ہیں، محبوب کریم علیہ السلام دی جلوہ گری جویں ہی ہوئی، آپ دی جلوہ گری بھی میں عرض کر ساں بعد ہی چوئی، جویں ہی محبوب کریم علیہ السلام دی آمد والا او سال ہی شروع ہو آئی 22 اپریل سن 570 عیسوی حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دے ٹھیک 570 سال بعد
مکہ مکرمہ وچ 12 ربیع الاول شریف دی مبارک صبح اج والا دن پیر سوموار دی صبح عام الفیل جس سال یمن دے بادشاہ ابراہا اشرم نے معاذ اللہ ثم معاذ اللہ بیت اللہ شریف نو شہید کرن واسطے ہاتھیاں دے لشکر سمیت یمن دا دارالحکومت اج بھی صنعاء شہر ہے اتھو ہاتھیاں دا لشکر ترتیب دے کے چلا آئی. خاص اس واقعے دے 52 دن بعد یا 55 دن بعد سوموار دی صبح محبوب کریم علیہ السلام دی ولادت مقدس ہے. تو ماہ ربیع الاول شریف دی ترتیب دے مطابق تو پچھلا مہینہ صفر المظفر، اس تو پیچھے والا مہینہ محرم الحرام ہے، تیسرا مہینہ ماہ مبارک ربیع الاول شریف ہے. لیکن اس سے لے اہل مکہ دا طریقہ یہ مہینے دی ترتیب تبدیل کر چھوڑ دیا. قرآن پاک 10ویں اور 11ویں پارے دوی سورہ توبہ شریف موجود ہے. سورہ توبہ دوی اللہ پاک دے ارشاد گرامی ہے انما النسیء زیادۃ فی الکفر. یہ نسی کیا چیز ہے جس نے قرآن پاک فرما رہے کفر اپنی جگہ تے کفر ہے، لیکن نسی پکی گل ہے ایک کفر دوی مزید زیادتی دا باعث ہے پیا. یہ نسی کیا چیز ہے جس نے سورہ توبہ دوی اللہ پاک اتنا زیادہ بڑا کفر قرار دے رہے ہیں. وہ آئی کہ جڑے بھی جزیرہ نمائے عرب دے بڑے بڑے ڈاکو ہوئے نا، بڑے بڑے قزاق صحرائی ہوئے نا، لوگاں نو حاجیاں دے قافلے نو لٹن والے ہوئے نا، وہ بڑے تحفے تحائف گھن کے وقت مکہ دے بڑے بڑے سرداراں نو جمع چ کرے نا، آکھے نا جی مہربانی کرو تساں حرم شریف دے رمن والے ہو. لوگ عمرہ بھی اتھائی کرن واسطے آندن، حج بھی اتھائی کرن واسطے آندن، اور سانو بڑا قحط پہ گیا اور مال و دولت دی بڑی کمی ہو گئی ہے. اے کچھ ایسا جمع کر کے ہاں جی تھوڑی خدمت پیش پہ کر دیں. یہ مہینہ جڑا محرم پہ چلتا ہے نا جی، اس نے تسا اعلان کر چھوڑے محرم ہے ہی نہیں، یہ تو ربیع الثانی دا مہینہ ہے. با اعلان کر چھوڑو سارے متفق ہو جو. حج دے مہینے نو اگے پیچھے کر چھوڑے نا، سارے معاملات اس طریقے گڈ مڈ کی تو آئی پورے دے پورے نظام نو. میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام دی ذات بابرکات نے 9 ذی الحج جمعے والے دن نماز عصر دے وقت سن 10 ہجری خطبہ حجت الوداع ارشاد فرمایا، اور خطبے دے آخر دوتے میرے پیارے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ اساں اللہ دے برحق نبی اور رسول علیہ السلام ہے. فرمایا قد استدارت الزمان علی ہیئت ہلتی یوم خلق السماوات والارض. آئی تو بعد زمانہ گھوم پھر کے چل پھر کے آج اس ترتیب دوتے آگئے جڑن اللہ نے اس نو پیدا اور خلق فرمایا. کیونکہ پہلے زمانے دا وجود ہی کوئی نہیں. جس وقت افلاک وجود ہی آئین تو فلک الافلاک دے استدارہ اور گھمن دے نال ہی تو ٹائم پیدا ہوئے. ٹھیک ہے نا جی. اس وقت آپ جس لئے عالم علوی وچ ستے آسمانہ تو بلند ہو ویندے ہو تو وقت اتھے کوئی ماضی حال مستقبل نہیں ہے. اتھے ٹائم دا کوئی عمل دخل ہی کوئی نہیں، ٹائم دا کوئی گزر ہی کوئی نہیں. میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا انہاں لوگوں نے اپنے مفادات دی خاطر بیچارے حاجیاں نو مسافراں نو جزیرہ نمائے عرب وچ لٹن دی خاطر جڑے مہینے اگے پیچھے جا کردے ہن، فرمایا اج اساں اللہ دے برحق نبی علیہ السلام اعلان پہ فرمائے نے جیڑی ترتیب نال اللہ پاک نے زمانے اور ٹائم نو پیدا فرمایا ہی اج اساں زمانے نو این اودے مطابق کر چھوڑا ہے. فرمایا جمعہ دا دن 9 ذی الحج، کل ہفتے دا دن سی 10 ذی الحج یوم النحر قربانی دا دن سی، پرسوں اتوار 11 ذی الحج سی. محبوب کریم علیہ السلام نے فرمایا ساری دنیا سن لوے ہن سورج قرب قیامت وچ مغرب آلو پاسو تو طلوع کر ویسی، لیکن دنیا وچ کوئی ایسی قوم ہن میں اللہ دا محبوب فرمائدا پیا پیدا نہ ہو سکسی جڑی ایک دن نو بھی اگے پیچھے کر سکے. اس طریقے میری امت پھیل ویسی روئے زمین دتے. یا الہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اچھا بھئی کوئی بندہ نعرہ حیدری لایا کرے نا جی، آپ ضروری نہیں بھئی وچ نال ود جڑا ہے سانو محبوب دی ہر نسبت نال انتہائی پیارے پیا. تو انہاں دا جذبہ آئی مضمون والے پاسے بھی توجہ آئی، انہاں دی زبان وچوں صرف نعرہ تکبیر نعرہ حیدری نکل گیا. اساں غلام ہے بٹ ٹھیک ہے، کوئی ضروری نہیں دوجا بندہ نال دوجے نعرے وچ ایڈ کرے، سارے لایا کرو اچھی گل ہے، لیکن محبوب دے نسبتاں دا جیڑا نام مبارک بھی آ گیا سبحان اللہ سارا سب کوئی قربان ہے پیا. اللہ اکبر. ٹھیک ہے جی، اللہ خوش کرے. ہنے عمل کر چھوڑا نے. محبوب کریم علیہ السلام دی پیاری ذات بابرکات نے فرمایا زمانہ وقت اپنی تخلیق والے نقطے دوتے آ گئے. ہن فرمایا سب تو پہلا مہینہ ہمیشہ محرم راسی، دوسرا سفر راسی، تیسرا ربیع الاول شریف، چوتھا ربیع الثانی، ہاں جی اگے جمادی الاول، جمادی ثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذی قعدہ، ذی الحج.
فرمایا ہن قیامت قائم ہو ویسی لیکن انہاں زمانیاں دی ترتیب تبدیل نہ ہو سی. اج میرے پیارے مصطفیٰ علیہ السلام دے حج نو کتنے 100 سال ہوئے کھلوتے ہیں. سن 9 ہجری محبوب علیہ السلام نے حج ادا فرمایا ہے. 9 ذی الحجہ جمعے والے دن رکن اعظم وقوف عرفات ادا فرمائے نے. خطبہ حجۃ الوداع میدان عرفات وچ ارشاد فرمائے نے. ہن ربیع الاول شریف سن 1441 ہے. ٹھیک ہے 1441 ہجرت نو ہو گئے وچوں 9 کڈ چھوڑو. نتیجہ کیا نکل سی؟ اج کوئی 1432 سال محبوب علیہ السلام دے اس فرمان نو ہو چکے ہیں. محرم تو لے کے ذی الحج تک ایک مہینہ بھی نہ 1432 سال گزشتہ اگے پیچھے نہیں کیتا جا سکی نا. بہرحال ربیع الاول شریف سارے پیارے محبوب علیہ السلام 12 ربیع الاول شریف دے محبوب علیہ السلام دی جلوہ گری ہوئی. جویں ہی او سال شروع ہوئے جس سال دے وچ او ربیع الاول شریف جلوہ گر ہو رہی آئی جدی سارے محبوب دی آمد اور تشریف آوری ہو رہی آئی. 3 سالاں تو جزیرہ نمائے عرب دے اکثر علاقیاں دوتے قحط آئی پیا. کوئی بارش نہیں برس رہی, کوئی قطرہ نہیں آ رہا. انسان چرند پرند حیوانات ہلاکت دا شکار ہیں. اور جویں ہی وہ پہلا لمحہ شروع ہویا اس سال دا جس سال محبوب دی آمد ہونی آئی اتنی کثرت دے نال اللہ پاک نے بارشاں عطا فرمائیاں. جڑے علاقیاں کوئی فصل ہوندی آئی کوئی پھل فروٹن جویں طائف دا علاقہ اتنی کثرت نال رزق اور نعمتاں اللہ نے محبوب دی آمد دی برکت نال عطا فرمائیاں. جزیرہ نمائے عرب دے لوگاں نے اس سال دا نام ہی عام الفرحت والابتہاج خوشی اور فرحت والا سال اور اجناس اور غلے اور رزق دی کثرت والا سال رکھ چھوڑا. میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام دی برکات دا سلسلہ کہ پورے جزیرہ نمائے عرب وچ چونکہ بچیاں نو کئی خاندان سارے نہیں کئی خاندان بچی نو برداشت نہ کردے قتل کر چھوڑ دین پیدا ہویا. محبوب دی یہ برکت ہے اس سال کسے بھی امید والے گھر وچ اللہ نے بیٹی عطا نہیں فرمائی, ہر گھر وچ بیٹا عطا فرمایا. میرے پیارے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ولادت مقدسہ دے وقت چونکہ محبوب کریم علیہ السلام دی پیاری امی جان حضور سیدہ آمنہ بنت وہب بن عبد مناف بن زہرہ محبوب دے نانا جان مدینہ طیبہ وچ بنو زہرہ دے سردار ہیں. میں پچھلی دفعہ بھی عرض کیتا ہے جویں مکہ مکرمہ وچ محبوب دے ابا جان سیدنا عبداللہ رضی اللہ عنہ آپ حکمران مکہ دے فرزند ہیں, آپ مکہ شریف دے شہزاد ہیں. محبوب دی پیاری امی جان حضور سیدہ آمنہ رضی اللہ عنہ آپ مدینہ طیبہ وچ بنو زہرہ دی شہزادی صاحبہ ہیں. محبوب دے نانا جان بھی سردار, محبوب دے ڈاڈا جان بھی حکمران. محبوب دے نانا جان حضرت وہب, پڑنانا جان حضرت عبد مناف, پڑنانا دے ابا جان حضرت زہرہ اولاد اسماعیل علیہ السلام اتنی بڑی شخصیت جنہ دی وجہ تو قیامت تک بنو زہرہ دا قبیلہ دنیا دوتے جاری و ساری ہو گیا. آپ دی خدمت دے چکے حضرت سیدنا عبد المطلب محبوب علیہ السلام دے پیارے ڈاڈا جان جو اس دور دی قطب الاقطاب ہستی اور سب تو وڈے مومن کامل ان پہ. محبوب علیہ السلام فرماندے زمین تے جتنا بھی شرک و کفر روے پیا روئے زمین کدے بھی 7 کامل مومنین تو خالی نہیں راندی. اور اس دور دے وچ انہاں 7 مومنین نہیں زیادہ مومنان اور انہاں سب دی وڈی ہستیاں تے محبوب دے ڈاڈا جان سیدنا عبد المطلب دی ذات بابرکات ہیں. قرآن پاک تو یہ چیز بالکل واضح ہے وَمِن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ یہ الفاظ رہنمائی کر رہے ہیں اس چیز دی طرف. بہرحال آپ نے چونکہ بطور حکمران مکہ حکم جاری کیتا ہی تمام بنی ہاشم دی خواتین حضرت عبد الرحمن ابن عوف دی امی حضرت شفا ام عبد الرحمن آپ خواتین دے معاملات دی بڑی ایکسپرٹ اور ماہران حضرت عثمان بن ابی العاص رضی اللہ عنہ دی امی حضرت فاطمہ سقفیہ جو بنو ثقیف نال تعلق رکھتی ہیں یہ سب موجود ہیں. حضرت شفا ام عبد الرحمن ابن عوف زہریہ کرشیہ فرما دیا کنتو اولا من نظرت الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم. محبوب دی ولادت دے نال ہی جڑا محبوب علیہ السلام دی امی جان دے وجود اقدس چو اتنا نور ظاہر ہو آئی کہ ادا لہو ما بین المشرق والمغرب مشرق و مغرب دی ساری کائنات روشن اور منور ہو گئی آئی چونکہ اتنی مقدار اچ نور آئی پیا اکھاں خیرہ ہو گئیاں کچھ نہیں خواتین دیکھ پا رہیاں. جس وقت تو نور مبارک کوئی دیر تو بعد اعتدال دی حالت ہی چاہے آئی اور اکھاں دیکھن دے قابل ہوئیاں اس ماحول دوچ حضرت شفا ام عبد الرحمن زہریہ رشاد فرما دیا میں وہ پہلی خاتون ہاں جس نے محبوب دی ولادت تو بعد سب تو پہلے آپ دی زیارت اور دیدار کی تھے. اس نور دے مرحلے دے دوران پیاری امی جان تا اپنی پردہ داری سنبھال کے بالکل محفوظ نارمل حالت جلوہ گرن
چادر دتے سارے پیارے مصطفیٰ کریم علیہ السلام جنہاں نو حضرت جبریل امین علیہ السلام اور ملائکہ کرام نے اس نور دے اعتدال دی حالت وچ آون تک پوری زمین دا چکر بھی لگوا چھوڑائی، آپ دی پوری امت دے نال ترازو دے وچ وزن بھی کروا چھوڑائی، اور فرما چھوڑائی کہ حضرت آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک بھی اے میکائیل علیہ السلام اگر ہک پڑھنے چومن اور محبوب دی ذات بابرکات دوسرے پڑھے لا راجہ ہا، محبوب دی برابری تمام انسانیت دے وچوں بھی کوئی نہیں کر سکتا۔ نہ کوئی نبی علیہ السلام آپ دے برابر آ سکتے، نہ کوئی پیارے رسول علیہ السلام، کیونکہ سب آپ دے امتی ہیں، سب آپ دے کولو فیض لمن والے، سب آپ دے مقتدیاں بھی شامل ہیں پہ۔ اور میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام دی ذات بابرکات جس وقت حضرت شفا ام عبد الرحمن نے محبوب دا پہلی نظر دیدار کی تھا، فرمایا میں دیکھ رہی ہیں کہ خرّا علی الارض ساجدا رافعا اصبعہ الی السماء، محبوب اس پاکیزہ چادر دتے حالت سجدہ بھی جلوہ گرن اور سجے ہاتھ دی شہادت والی انگلی محبوب نے آسمان دی طرف اٹھائی ہوئی ہے۔ فرمایا میں فوری طور تے آقا کریم علیہ السلام دی پیاری ذات بابرکات جنہاں دے اتنے انوار اور میں جویں ہی دیدار کیتا ہے، فرمایا اج تک بہت سارے بچے میرے ہتھاں بھی پیدا ہوئے، میرے اپنے بچے بھی پیدا ہوئے، سانو پتہ ہے بچیاں دے معاملات کیا ہیں، لیکن ما رأیتو علیہ من کزرن، بچے پیدا ہوندے انہاں دے جسم تے آلائش موجود ہوندی ہے، انہاں دے منہ دے وچ انگلی ڈیونی پوندی ہے، کمر تے ہتھ مار کے تاکہ آکسیجن زیادہ ونجے، پھیپھڑے حرکت وچ آون، سانس بچے دا آسانی نال آوے، نک دے وچ انگلیاں ماریاں ویندیاں تاکہ صاف آلائشاں باہر نکلن، لیکن ما علیہ من کزرن، محبوب نو اسا سجدے دی حالت وچ چاہے کوئی آلائش محبوب دے وجود تے نہیں، انجائی جویں محبوب غسل شدہ جلوہ کرن پہ۔ حضرت شفا ام عبد الرحمن چونکہ پکی عمر دی مائی صاحبان، آپ فرماندی ہیں کہ میرے جسم وچ کچھ تکالیف ہیں، لیکن محبوب دی برکات اتنی ہیں، میں عرض کر رہے ہیں جویں آپ دی آمد تو پہلے کائنات برکت حاصل کر رہی ہے، آپ دی ولادت والا سال شروع ہویا، آپ دی برکات پہنچن لگ گئی ہیں عالم خلق اور انسانیت۔ فرمایا جویں محبوب علیہ السلام میرے ہتھاں تے جلوہ گر ہویا، جو میرے جسم دی تکلیف آئی فوری طور تے رفع ہو گئی، میں صحت مند اور سلامت ہو گئی۔ حضرت اماں حلیمہ بنت ابی زویب سعدیہ آپ تو اس سے لے آئیاں نا اپنے شوہر حضرت حارث السعدی دے نال قبیلہ بنو سعد چوں، جس لئے محبوب علیہ السلام دی عمر مبارک دنیاوی 60 دن یعنی 2 مہینے مکمل ہو چکی آئی۔ جیڑی بھی سیرت طیبہ دی بنیادی کتاب آپ پڑھ سو، امام محمد بن اسحاق 151 ہجری وصال ہے، امام محمد بن سعد 203 ہجری وصال ہے، حضرت خلیفہ بن خیات زبیر ابن بکار، یہ تمام کتابیں اس فقیر دے کل موجود ہیں، ہن بھی کئی کارچ موجود پئیاں ہوئی ہیں۔ سب دے وچ آپ ملاحظہ کر سو کہ اماں حلیمہ جس لے پہنچیاں 2 مہینے محبوب علیہ السلام دی عمر مبارک آئی، اور کچھ عرصے تو حضرت اماں حلیمہ دی دائیں جانب چکے فالج دے اثرات ان پہ، اور دائیں طرف دا دودھ بھی خشک ہو چکائی۔ یہ لاغر اماں جی جو حضرت حمزہ رضی اللہ عنہ بھی دودھ پلا چکی ہیں، محبوب دے سگے پھوپھی زاد بھائی حضرت سیدنا ابو سلمہ عبداللہ بن عبد الاسد ہلالی مخزومی رضی اللہ عنہ بھی دودھ پلاون دا شرف حاصل کر چکی ہیں۔ آپ دی دائیں جانب مفلوج فالج زدہ ہے، دودھ خشک ہے، لیکن جویں ہی آ کے محبوب علیہ السلام نو اپنے ہتھاں چایا نے، بس محبوب دے ہتھاں دے جلوہ گر ہون دی دیر آئی، تمام فالج دے اثرات بھی ختم، اور دائیں جانب فوری طور تے دودھ دے چشمے بھی جاری ہو ساری ہو گئے۔ ہر کتاب دوچے جس نے محبوب نو لے کے چلیاں اس اٹھنی دوتے جڑی انتہائی لاغر آئی، باقی تمام خواتین دے مقابلے چاپ لیٹ تا اس سے وستے ہویاں کیونکہ جانور آپ دا لاغر اور کمزور آئی، لیکن جس نے محبوب نو گود وچ بٹھا کے آپ نے قبیلہ بنو سعد دی طرف مکہ شریف وچ شروع کیتا ہی سفر، ان برکات ظاہر ہو گئیاں کہ سب تو پہلے اپنے گھر دے وچ آپ موجود اور جلوہ گر ہوئے۔ میرے آقا نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ہر آن ہر لمحہ برکات ہی برکات ظاہر ہو رہی ہیں۔ جس وقت قبیلہ بنی سعد چو اٹھ جدو تے بہت بڑا وزن موجود آئی، امام محمد بن یوسف صالحی دمشقی 942 ہجری وصال ہے، عالم اسلام دی سب تو بڑی سیرت طیبہ دی کتاب آپ دی مرتب کردہ ہے۔ آپ امام جلال الدین سیوطی دے شاگردن پہ پہلی جلدی چاہ ملاحظہ کر سو، اور بہت ساری کتاباں دوچے اٹھ جدو تے اتنا وزن آئی، پاؤں دا سلپ ہو گیا، گر گیا، ایک لات اس دے وزن دے تھلے آ گئی، تکلیف تو اٹھ بل بلا رہے ہیں، لوگ دوڑے سامان وغیرہ کھولن لگے۔ اماں حلیمہ محبوب علیہ السلام نو چاہ کے چونکہ اتھو گزر رہی ہیں، انتہائی رقیقت القلبن
حضرت عبد المطلب آپ دے بارے فرمائے ہیں طیب الاردان، فرمایا کہ یا مینوں اپنے گھر دی پاکیزگی پسند ہے تے یا وت او ہستی جاندے کول میرا بیٹا حضرت حمزہ 2 سال ردات کردا رہے، ساڑے بنی ہاشم دے سارے بچے آپ دے کول ردات کر دن، فرمایا وت میں اپنے گھرانے تو بعد روئے زمین تے حضرت اما حلیمہ دے گھرانے تو زیادہ طیب و طاہر اور پاک گھرانہ کوئی نہیں ڈٹھا، طیب الاردان۔ ہاں جی، حضرت اما حلیمہ بہت نرم دل ہستیاں، نہ بھی انہاں دا حلم والی حلیمہ آئی، قبیلہ بھی بنو سعد آئی، اور اس چیز نو حضرت عبد المطلب اشعار دے وچ بیان کر دیا، انہاں دا حلم والا ہونا، انہاں دا سعادت والا ہونا۔ حضرت اما حلیمہ نے جس لے ڈٹھا لوگ جمن اٹھ دی بڑی زور نال بل بلاون دی آواز آ رہی ہے، آپ محبوب نو چائے ہو آئی لے کے اسے پاسے چل پئیاں، جس لے دیکھن لگیاں قریب کوئی ایسی حالت و پوزیشن بنی، محبوب دا ہاتھ مبارک اس اٹھ دے نال لگ گیا، فقاما اٹھ فوری طور تے صحت یاب ہو کے کھڑا ہو گیا، ہر بندے دی زبان تے جاری ہویا حاضر سبیو مبارکن، حاضر سبیو مبارکن، اے بچہ برکت والا ہے، اے بچہ برکت والا ہے۔ کتاباں وچ اس واقعے تو پہلے بنو سعد آپ نو اخے کرشی آگ دن، ساڑا قریشی بھائی، مطلبی بھائی، مکی بھائی، لیکن اس دن تو بعد مصطفیٰ علیہ السلام نو مبارک دے نا نال یاد کرن لگ گئے، اور وقت قبیلے چ کوئی مریض ہو گیا، بیمار ہو گیا، اس نو چاہ کے اما حلیمہ دے دروازے تے پہنچے نا، محبوب دا ہاتھ لماوے نا، فوری طور تے شفا ہو ونیا، اور قبیلے دے وچ عام طور تے ہوندا ہے کہ بزرگ محبوب دی زیارت واسطے آویں نا، اور کوئی رستے پوچھیا اینا تریدو، کس پاسے ارادہ ہے، آکھے نا اریدو الا مبارکن، میں مبارک دی ملاقات واسطے جا رہے ہیں۔ میرے پیارے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی برکات دا عالم بے مثل و بے مثال ہے۔ مسلم شریف دی دوسری جلد کتاب البیوت وچ حدیث صحیح ہے، حضرت سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ فرما رہے ہیں، اساں ایک سفر دے وچ واپسی دی طرف جاری ہے، مدینہ طیبہ دی طرف، واپسی تے میرا اٹھ جڑائی وہ بیمار ہو گیا، مارے دا ابلی، میرا ابل اور اونٹ شدید بیمار ہو گیا، لاغر پن دا شکار ہو گیا۔ فرمایا محبوب علیہ السلام جس وقت مدینہ طیبہ جلوہ گر ہوندے ہیں، آپ بہت کرم نوازی اور مہربانی ہر انسان تے فرمیندے ہیں، لیکن جس وقت محبوب علیہ السلام سفر دے وچ ہوئے نا، تو سفر دے وچ الٹا تھکاوٹ ہوندی ہے، مشکلات ہوندی ہیں۔ ساڈا بھی سرائکی زبان وچ مشہور مقول ہے، یا راہ پہ آ جانے یا واہ پہ آ جانے۔ سفر وچ چونکہ ہر بندے دی جو اصل طبیعت اور مزاج ہے وہ کھل کے سامنے آ ویندا ہے، لیکن سیدنا جابر فرماندے ہیں ساڈے مصطفیٰ کریم علیہ السلام جنہاں دے اخلاق دی قرآن تعریف فرماندا ہے، انک لعلی خلق عظیم، فرمایا گھر ہی تا بہوں ہی شفیق اور مہربان ہیں، لیکن سفر دے عالم دے وچ اپنے غلاماں دے تے رستے چ ملن والیاں دے تے محبوب دا دریائے کرم جڑا آئی وہ سب تو زیادہ ٹھاٹھا مارتا آئی، سب تو زیادہ کرم نوازی ہوندی آئی، اتنی ہمدردی آپ فرمائندے ہیں سفر وچ اپنے ہم رکاب ساتھیاں دے نال، انہوں نے چھوٹے چھوٹے معاملات دی طرف بے پناہ آپ توجہ فرمائندے ہیں۔ فرمایا وقت چونکہ آپ بہت زیادہ اس لئے مٹھی گفتگو فرمائندے ہیں، پہلے نالوں بھی زیادہ کرم نوازی زیادہ ہوندی آئی۔ فرمایا وقت آپ دے نال اکابر مہاجرین و انصار رضوان اللہ تعالی اجمعین آپ دے ہم رکاب ہو کے چل دیں۔ حضرت ابو بکر صدیق انہاں دی اونٹنی آپ دی اونٹنی دے قریب ہوندی آئی، حضرت عمر رضی اللہ تعالیٰ، حضرت عثمان ذو النورین، حضرت سعد بن معاذ، انصار و مہاجرین دی اے ہستیاں، حضور سیدنا مولا کائنات کرم اللہ تعالیٰ وجہ القیم دی ذات ببرکات، باقی حفاظتی دستہ اگے بھی چل رہے ہیں، مقدمۃ الجیش سائیڈ تے بھی چل رہے ہیں، بائیں طرف پیچھے سارا لشکر ہے، یہ ہستیاں محبوب دے نال وقت محبوب بہت زیادہ گفتگو فرمائندے ہیں سفر دے وچ۔ فرمایا وقت میرے دل وچ اس دن بھی آئی کہ میرے کو لے موقع ضائع نہیں ہونا چاہیے، مدینہ طیبہ پہنچن تک نماز دے وقت قیام ہوندا ہے، محبوب علیہ السلام تے اتنی مٹھی گفتگو اور نویں تو نویں چیز زبان عالی تے جاری ہوندی ہے، لہذا میری کوشش ہے میں محبوب دے نال چلنا، لیکن واپسی تے اٹھ بیمار ہو گیا، میں ہمیشہ پیچھے رہ ویندا۔ فرمایا اگے نماز واسطے رکے ہیں، جو میرے دل دی پریشانی آئی نا مصطفیٰ کریم علیہ السلام تے بالکل عیاں ہو گئی کہ جابر سارے نال چلنا چاہتا ہے لیکن اٹھ ساتھ نہیں دے رہا۔ فرمایا ظہر دی نماز واسطے رکے ہیں، نماز دے معاملات تو فارغ ہو کے قافلہ جس وقت دوبارہ چلن لگ گئے، محبوب علیہ السلام کریم نے آپ نے کرم فرمائی میرے سواری دے کول آ گئے، محبوب دے ہاتھ مبارک کے کمچی ایک چھڑی آئی پئی، محبوب نے میرے اٹھ دے نال لائی۔ فرمایا جابر تسا پریشان ہو کے تواڈا اٹھ مریض اور بیمار ہے، اساں تے اس نو بڑا صحت مند
اور سب تو زیادہ طاقتور دیکھ رہے ہیں، بچھڑی بھی لا چھوڑی، ایک کلمات بھی ارشاد فرما چھوڑے۔ سیدنا جابر فرماندے نے میں اٹھ دوتے سوار ہویا، ہن میری کوشش آئی واپسی تے تمام راستے کہ محبوب دے نال نال چلنا، اور اٹھ آئی کہ میرے کو قابو نہیں ہو رہا، میں سب تو پہلے مدینہ طیبہ دے در و دیوار دیکھ رہا ہوں۔ محبوب علیہ السلام دی کرم نوازی ہو گئی، آپ دی اس چھڑی مبارک دا لگنا آئی، محبوب دے فرمان دا جاری ہو بنائی کہ برکات ہی برکات عطا ہو گئیاں۔ حضور سیدنا مولا کائنات کرم اللہ تعالیٰ وجہ الکریم دی ذات بابرکات دا ارشاد گرامی تمام انہا سیرت دی کتابیں موجود ہے۔ آپ نماز عشاء محبوب علیہ السلام دے نال ادا فرمائی، شدید سردی والی رات آئی، آپ فرما دینا محبوب علیہ السلام نے جس وقت اجازت عطا فرما چھوڑی، آپ دا معمول آئی، اب باقی سب ہستیاں جو جو اجازت لیندہ چلا ونجے آپ اجازت عطا فرمائی ونجے نا دعائیہ کلمات ارشاد فرماوے نا، دو ہستیاں نو اجازت نہیں ملدی، حضرات ساداتنا شیخین کریمین رضی اللہ عنہما، حضرت امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، حضرت امیر المومنین سیدنا عمر فاروق اعظم رضی اللہ عنہ، کانا یشاورہما فی امر الامت، جو گزشتہ دن گزر چکے سارے معاملات دوتے انہا دو کریم ہستیاں نال محبوب علیہ السلام دی عشاء تو بعد گفتگو ہویا کر دی آئی، آمن والے دن دے متعلق جو معاملات ہیں انہا ہستیاں دے نال گفتگو ہویا کر دی آئی، آپ محبوب دے نائبین ہیں، محبوب دی حدیث سے یہ لی وزیر آیا فی السماء ولی وزیر آیا فی الارض، آسمانہ چی میرے دو وزیر ہیں جبریل و میکائیل علیہ السلام، اور زمین تے بھی میرے دو ہمیشہ واسطے نائب اور وزیر ہیں، وہما ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما۔ حضرت مولا کائنات فرماندے میں نو بھی اجازت ہو گئی، میں اپنے پیارے بچے آنے کو لوں سامنے چوک تو پار محبوب نے سانو گھر عطا فرمایا ہوئی، فرمایا میں گھر وچ پہنچا، محبوب علیہ السلام دی ذات بابرکات شیخین کریمین دے نال محو گفتگو ان معاملات تے غور و فکر ہو رہے، بس جویں ہی گھر دے وچ داخل ہوئے حضرت اسامہ رضی اللہ عنہ بھی میرے دروازے تے پہنچ گئے اور دروازے تے آ کے زور نال سلام فرمایا نے، اور فرمایا نے پیارے علی پاک محبوب علیہ السلام آپ نو یاد فرما رہے ہیں، وقت محبوب دا بلاوا آوے سیدنا مولا مرتضیٰ سب تو زیادہ علم و حکمت رکھن والی ہستیاں بھی شامل ہیں پہ، بالکل حدیث حسن موجود ہے، انا مدینۃ العلم وعلی بابوہا، اس ہستی تو بڑا کون ہو سکتا ہے؟ وقت کتاب و سنت اور حکمت و دانائی نو سمجھن والی ہستیاں دے بس جنہیں ہی محبوب علیہ السلام دا نام مبارک سنانے کے آپ یاد فرما رہے ہیں، قرآن پاک دا مقام آپ دے پیش نظر ہے، استجیبوا للہ وللرسول اذا دعاکم، 9واں پارہ سورہ انفال آیت نمبر 24، اساں این فرض نماز وچ کھلوتے ہوں اور محبوب علیہ السلام دا بلاوا آونی، قرآن فرماتا ہے استجیبوا، میری فرض نماز اس سے لفظ تے روکو اور پہلے میرے مصطفیٰ علیہ السلام دی بارگاہ حاضری ہو، میرے محبوب نو انتظار نہ کروائے، محبوب دے بلاوے تو بعد جتنی نماز پڑھ سو گناہ کبیرہ ہو ویسی، اللہ دی نافرمانی ہو سی، نماز اٹھا ہی روکو، سب تو وڈی عبادت اٹھا ہی روکو، استجیبو، قرآن فرماتا ہے فوراً میرے محبوب دی بارگاہ حاضر ہو ونجو، حضور مولا کائنات جیسی ہستیاں بس جنہیں سیدنا اسامہ دے ذریعے سنا نے کہ میرے محبوب آپ نے وقت کوئی نہیں، شدید سردی آئی، وہ گھر پہنچ کے جڑی چادر مبارک اتاری آنے، چادر چامڑی بھی گوارا ننے کی تھی، ایک قدم پیچھے ہو کے دوڑ پہن محبوب دی برگاہ نے پاسے، لیکن سردی دا اتنا اثر ہو گیا، وہ چوک پار کردے کردے دوبارہ محبوب دے قدمہ چاندے آندے کہ آپ فرماتے ہیں میرے ہوتے تو کب کپی دا حملہ ہو گیا، محبوب دے وصال دے وقت آپ دی عمر 33 سال آئی، حضور سیدنا مولا کائنات کرم اللہ تعالیٰ وجہ این کڑی الجوانی دی چند، یہ واقعہ اس تو بھی پہلے دے، فرمایا بے شک جوان ہم تنو ماندہ، لیکن سردی اتنی شدید آئی میں کپڑا بھی نہیں سنبھال سکا اور میرے تے انتہائی سردی دا حملہ ہو گیا، میرے کریم آقا نے دیکھ لیا، محبوب نے ان برکت پہنچائیے، فرمایا وقت میں تا ادب دے نال فاصلے تے کھڑا ہوں دا ہم نا محبوب بلاوے نا تا وقت اگا اگا ہوں دے آسے، فرمایا میں سلام عرض کیتا ہے کھڑا ہو گیا، میرے محبوب نے فرمایا ادنو منی، میرے علی پاک اگے قریب آؤ، فرمایا میں کم بھی رہا، سردی دے اثرات بھی بہت زیادہ غالب آ رہے ہیں میرے تے، اور محبوب نے میں نے سب تو زیادہ اپنا انتہائی قرب عطا فرمایا، میں نے اپنے سینے اقدس نال چمٹا لیا نے اور میری کمر مبارک تے اپنا نورانی ہاتھ پھیرنا شروع کر دیتا نے، نال ہاتھ مبارک دی برکت بھی پہنچا رہے ہیں اور نال زبان اقدس تے جاری اللہم اذہب عن علی بردن و حرن، اللہم اذہب عن علی بردن و حرن، اللہ پاک میرے پیارے علی تو
گرمی دے سارے اثر بھی ختم فرما، سردی دے سارے اثر بھی ختم فرما۔ فرمایا بس محبوب دے ہاتھ مبارک دا میری کمر تے آونا آئی، وہ کپ کپی دی کیفیت ختم ہونے لگ گئی، میرے اندر ایسی انرجی قوت آونے لگ گئی۔ محبوب نے جڑے الفاظ دہرائے، فرمایا بس محبوب نے میں نے اپنے سینے مقدس تو جدا کیتا ہے، اپنا ہاتھ مبارک میری کمر مبارک تو چایا نے۔ فرمایا محبوب علیہ السلام دے وصال اقدس نو اتنے سال ہو چکے ہیں اور تساں لوگ دیکھ دیو، اس تو بعد میرے تے کدے سردی گرمی دا اثر نہیں ہویا۔ فرمایا شدید سردی ہوندی ہے اور میں تساں لوگاں نو محبوب دی برکت دکھاؤن واسطے انتہائی پتلے کپڑے دی قمیض پہن کے تواڈے نال سارے کام کار کردا، اور شدید گرمی ہوندی ہے اور میں بڑا موٹا لباس پہن کے تواڈے نال کم دے وچ مشغول ہونا۔ وجہ یہ ہے کہ میرے محبوب دے ہاتھ مبارک اور الفاظ دی برکت میرے شامل حال ہو چکی ہے۔ چنانچہ کدے بھی حضور سیدنا مولا کائنات کرم اللہ تعالی وجہ الکریم دی ذات بابرکات نو اس تو بعد نہ کدے سردی دا کوئی اثر ہویا نہ کدے گرمی دا کوئی اثر ہویا۔ مصطفیٰ کریم علیہ السلام دی برکات اس طریقے پہنچ گئی ہیں۔ اب صحیح بخاری شریف دی دوسری جلد کتاب المغازی جتھے غزوات جنگاں دا پورا باب ہے، اد وچ ایک ہیڈنگ اور عنوان ہے، باب قتل ابی رافع الیہودی۔ ابو رافع ابن ابی الحقیق یہودی دے قتل دا باب ہے۔ عبداللہ ابن انیس محبوب کریم علیہ السلام دے جوان انصاری صحابین پہ قبیلہ خزرج دے نال آپ دا تعلق ہے۔ یہ شخص ہائی خیبر دے وچ محبوب کریم علیہ السلام نو انتہائی ایذا پہنچاویا، مکہ مکرمہ علیہ نال بار بار رابطہ کفار نال کریا۔ غزوہ احزاب دے وچ بھی اس دا بنیادی ترین کردار ہے پیا ابو رافع ابن ابی حقیق دا۔ اوس والے صحابہ کرام نے چونکہ کعب بن اشرف یہودی نو قتل کیتا، بخاری اور تمام کتابیں موجود ہے جڑے انصار دے دو قبیلے ہیں اوس اور خزرج۔ اگر اوس نو کوئی شرف مل پویا محبوب علیہ السلام دی خدمت کرن دا، آپ دے دفاع کرن دا، وقت خزرج والے آپس میں میٹنگ کر لوے نا، آخر اور دعا کرو محبوب کریم علیہ السلام دی جویں ساڈے اوس والے بھائیاں نو موقع ملا ہے ہن کوئی ساڈی باری اساں بھی محبوب دا انہاں دفاع کرو اور خدمت کرو، تاکہ خزرج والے ساڈے کول جڑا ہے فضیلت نہ لے ونجن۔ یہ تمام دے تمام محبوب دی بارگاہ وچ آ گئے۔ ابو رافع نے چونکہ اپنی شرارتاں دا سلسلہ ختم نہیں کیتا، حضرت عبداللہ ابن انیس نے ڈیوٹی اپنے ذمے لے لی کہ حضور میں خیبر وچ ون کے اس شخص نو انجام تک پہنچے سا۔ آپ دے قتل وچ کامیاب ہو گئے۔ رات دا وقت آئی جس وقت آپ دے گھر دے وچوں نکلے اس نو قتل کر کے مین قلعے دے دروازے دی طرف آون لگے، اتو بالا خانے تو آپ گر گئے، جدی وجہ تو آپ دی پنڈلی ترٹ گئی۔ آپ دے نال جڑے چار ساتھی گئے آپ نو چاہ کے بالآخر مدینہ طیبہ پہنچائے۔ میرے پیارے مصطفیٰ علیہ السلام دی بارگاہ دے جس لے آئے، محبوب کریم علیہ السلام نے دیکھتے انہاں نو فرمایا افلح تل وجوہ، یہ کامیاب چہرے، حضور اساں اس نو انجام تک پہنچا چھوڑے۔ پنڈلی حضرت عبداللہ بن انیس رضی اللہ تو دی ٹوٹی ہوئی ہے، علاج معالجہ ہو گیا، حکیم طبیب آمنا 2-4 مہینے دے ون کے سیدنا عبداللہ ابن انیس رضی اللہ تو دی پنڈلی ون کے ٹھیک ہو گیا۔ میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا یہ دی پٹی کھولو۔ یہ بخاری شریف دوسری جلد کتاب المغازی ابو رافع بن ابی الحقیق دے ترجمے دے وچ آپ تذکرے وچ ملاحظہ کرو۔ محبوب علیہ السلام نے انہاں دی پٹی جڑی آئی وہ کھلوائی اور محبوب کریم علیہ السلام نے اپنا ہاتھ مبارک رکھا اور فرمایا تواڈی پنڈلی تو بالکل ہی ٹھیک ہے پئی۔ حضرت عبداللہ بن انیس کھڑے ہوئے چلنا پھرنا شروع کر دیتا۔ آپ صحیح بخاری شریف کتاب المغازی غزوہ احد دے باب وچ ملاحظہ فرماسو، حضرت سیدنا ابو قتادہ انصاری رضی اللہ عنہ جس وقت دشمن دا ایک تیر آ کے لگا اور آپ دی اکھ جڑی آئی وہ بالکل باہر آ گئی، لٹک رہی آئی۔ فرمایا بے شک ان میری ہک اکھ ہے، یہ اکھ جڑی آئی وہ لٹک رہی آئی، میرے واسطے انتہائی پریشانی پیدا کر رہی آئی، لہذا آپ نے دی باقی جڑی رگ موجود آئی وہ بھی کٹ چھوڑی اپنے خنجر دے نال، اور جویں ہی تھوڑا جہا موقع ملا ہے اپنی ہتھیلی دے اکھ نو چاہ کے محبوب علیہ السلام دی بارگاہ دے وچ آ گئے۔ حضور اللہ تعالیٰ دے راستے دے وچ میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام نے انہاں دی ہتھیلی تو اکھ لئی۔ یہ ہن کیڑی طب اور کیڑا معاملہ ہے؟ محبوب کریم علیہ السلام نے دوبارہ چشم خانے اپنے مقام دے رکھی، اپنا ہاتھ مبارک پھیرا۔ حضرت ابو قتادہ محبوب علیہ السلام دے وصال تو کوئی 48 سال بعد تک
عالم دنیا دے وچ ساری صحابین جلوہ گر رہن. آپ فرما دے میری دوجی اکھ عمر دے گزرن نال تھوڑا بہت دی کمی آ گئی ہے نظر دے وچ, لیکن جو اکھ دوبارہ محبوب دی برکت نال ملی ہے, فرمایا اس جیسی روشنی کی تھائیں کوئی نہیں, وہ انہیں اج بھی جڑا ہے فیضیاب کر رہی ہے. میرے پیارے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی برکات اور وقت مصطفیٰ کریم علیہ السلام دی عنایات جو ہیں اپنے غلامہ دوتے. محبوب کریم علیہ السلام دے حدیث صحیح ہے بخاری مسلم میں, المرء ما من احبا, قیامت والے دن ہر شخص اس دے نال ہو سی جن دے نال اس نو شدید محبت اور تعلق ہے. اور میرے دوستو, میرے پیارے محبوب علیہ السلام میں آپ حضرات جتنی بھی یہ محبت دے مظاہرے کر دے ہو, یہ سب محبوب علیہ السلام دے مشاہدے اور علم دے چن پہ, اس وقت بھی علم دے چن. اور محبوب اپنی حیات طیبہ دنیاوی دے وچ بھی اس چیز دا اظہار فرما دین. امام بخاری صحیح سند نال, امام مسلم صحیح سند نال تخریج فرما رہے ہیں. مشکات شریف دا جڑا حدیث پاک دے مجموعہ مشکات شریف دا آخری باب ہے, باب و ثواب حاضل امت, ادوی 100 مسلم شریف دے حوالے نال مبارک الفاظ صحیح اسناد نال موجود ہیں. ایک دن محبوب علیہ السلام دے پیارے اہل بیت اطہار, پیارے صحابہ کرام آپ دی مجلس مبارک وچ حاضر ہیں. کوئی معاملہ اس طرح دا گفتگو دا بن گیا کہ ہر ہستی محبوب نال محبت دا اظہار کرن لگ گئی. حضور انی احبک حبا شدیدا, من تو انال شدید محبت ہے. محبوب فرمائے دن اساں بھی تو انال محبت کر دیں. وہ چونکہ سلسلہ گفتگو ذرا دراز ہو گیا, ہر ہستی بڑھ چڑھ کے آپ دنال محبت دا اظہار کرن لگ گئی. میرے پیارے مصطفیٰ علیہ السلام نے ارشاد فرمایا اسی کوئی شک نہیں, تسا سب حاضرین میرے نال بے پناہ محبت کر دے ہو, لیکن فرمایا تسا کیوں نہ میرے نال محبت کرو. اللہ پاک نے جو حسن و جمال سانو عطا فرمایا ہے کسے ہور نو عطا نہیں فرمایا. اللہ پاک نے سانو نبوت اور رسالت دا اعلیٰ مقام عطا فرمایا ہے جدے فیوز و برکات رات دن تسا مشاہدہ کر دے ہو. نزول قرآن تو انہی نگاہاں دے سامنے کئی مرتبہ ہوتا ہے, اور نزول وحی دی کیفیات دا بچشم سر تسا مشاہدہ کر دے ہو. میرے معجزات, میری برکات و کمالات جو اللہ نے عطا فرمائیں سب دا تسا مشاہدہ کر دے ہو. لیما لا تحبونانی, کیوں نہ تسا میرے نال محبت کر سو جبکہ قرآن تواڈے سامنے اتر دے, معجزات و برکات رات دن تواڈے مشاہدے دے وچ, ساڈا حسن و جمال تواڈے مشاہدے چ, تسا تک کر سو محبت. فرمایا تسا ہی بہت زیادہ محبت کر دے ہو, لیکن تواڈے مقابلے وچ انا اشد من امتی حبا لی اناسن, بے شک میری تمام دی تمام امت دے چوں میں اللہ دے محبوب نال سب تو زیادہ شدید محبت کرنے والے او لوگ ہو سن یکونون بعدی, جڑے میرے وصال ایک دستو بعد پیدا ہو سن. فرمایا انہاں تو میں ڈٹھا ہی کوئی نہیں, میرا دیدار ہی کوئی نہیں کیتا ہویا, میرا نام مبارک پہنچ رہے نا انہاں تک. فرمایا انہاں میرا مشاہدہ نہیں کیتا, میرے حسن و جمال نو نہیں ڈٹھا, میرے اتے نزول قرآن دی کیفیات نو انہاں کوئی نہیں ملاحظہ کیتا, میرے معجزات میرے کمالات انہاں عالم دنیا دے وچ نہیں ڈٹھے, لیکن ان دے باوجود انہاں دے دلاں دے وچ میرے نال اتنی محبت ہو سی, آسن میرے بعد اتنی محبت میرے نال کرسن کہ یود احدہم, میرے انہاں امتیاں دے چوں ہر ایک امتی شدید تمنا کرسی لو رآنی بے اہلِ ہی و مال ہی, رات دن دعاواں کرسن اور خواہش رکھسن اللہ پاک میرا مال بھی سارے دا سارا لے لے, اہل و عیال بھی لے لے, اور صرف پلک جھپکن دے برابر مینوں اپنے محبوب دا دیدار عطا فرما. اللہ اکبر, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, حق چار یا علی. فرمایا تواڈے وچوں تے کئی ہستیاں ساڈے بچپن مقدس تو ساڈا دیدار کر رہی ہیں, انتہائی ساری گہری رفاقت اور دوستی دے وچ حضرت صدیق اکبر جیسی ہستیاں, حضرت مولا کائنات جیسی ہستیاں. فرمایا تساں تو سال ہا سال تو ساڑے نال ہو اور ساڑا دیدار اور مشاہدہ اور ساری چیزاں دیکھ دے ہو, لیکن انا اشد الناس حبا لی من امتی اناس یکونون بعدی, تساں ہی بڑی محبت کر دے ہو, لیکن میرے پیارے ابو بکر, میرے عمر, میرے عثمان, میرے علی, تساں سب دے مقابلے میرے نال سب تو زیادہ شدید محبت کرنے والے او میرے امتی ہیں جڑے میرے وصال ایک دستو بعد پیدا ہو سن. یودو احدہم, انہاں جو ہر ایک کے خواہش کرسی لو رآنی بے اہلِ ہی و مالِ, سب کچھ اس دا چلا ونجے, صرف محبوب دا پلک جھپکن دی
مقدار دے برابر دیدار عطا ہونے۔ اور میرے دوستو، میرے پیارے مصطفیٰ کریم علیہ السلام دی ذات ببرکات اج بھی چونکہ آپ نو عالم برزخ عالم قبر وچ بالکل حقیقی جسمانی حیات حاصل ہے۔ الانبیاء احیاء فی قبورہم یصلون، ساڈے اعمال بھی روز پیش ہوندے محبوب دی بارگاہ چ اثر تو بعد، اور میرے پیارے مصطفیٰ علیہ السلام شاہد بھی نہ اپنی پوری دی پوری امت دے اج بھی مصطفیٰ کریم علیہ السلام اپنے محبت کرن والے دے نال محبت فرمائیں، اور جتنا محبوب دی بارگاہ والے پاسے زیادہ توجہ ہوئے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی اتنی نگاہ عنایت زیادہ ہویا کرتی ہے۔ ماہ مبارک ربیع الاول شریف سانو اس چیز دی یاد دلاندا ہے کہ محبوب کریم علیہ السلام دی بارگاہ نال جتھے ساڈی از حد محبت ادب و تعظیم دا معاملہ ہوئے، وقت انہاں پریشانی دے حالات دے وچ سانو زیادہ ضرورت ہے کہ جو چیز محبوب اللہ پاک دی طرف لے کے آئے اس نو اللہ پاک نے قرآن وچ نور قرار دیتا ہے۔ قرآن پاک 9واں پارہ سورہ اعراف آیت 157 وچ اللہ پاک دا ارشاد گرامی ہے وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ کون ان جڑے اس دنیا دی زندگی کامیاب اور فلاح پاسن، کامیابی حاصل کرسن، قبر دی زندگی 50,000 سال دے دن، عالم معاشر دی زندگی ابد الآباد تک، عالم آخرت دی زندگی، فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ، جڑے میرے محبوب تے ایمان گھننا سن، وَعَزَّرُوهُ، اور پورے مبالغے دے نال میرے محبوب دی از حد تعظیم اور ادب کر دے راسن، کیونکہ التعزیر ہی المبالغۃ فی التعظیم، تعزیر والے لفظ دے عربی وچ اس وقت تک عمل ہی نہیں ہو سکتا جب تک ادب دے وچ پورا مبالغہ نہ پایا ہوئے۔ یہ کئی احباب سانو دے دن نا جی، آدن جی یہ جتنے بھی جمہور علیہ اسلام حضرات صوفیاء کرام اور اولیاء اللہ دے دربار اور آستانے نال وابستہ مسلمان، انہاں دا طریقہ ہے محبوب دے فضائل و مناقب بیان کر سن، حد تو ود ہوئے سن، محبوب نال اظہار محبت کر سن، غلو تو کم لے سن، محبوب دے ادب و تعظیم دا معاملہ سی تو جناب بڑے ہی غلو دا مظاہرہ کرے سن اور بڑے مبالغے تو کم گن سن۔ اسا دے یا رب کریم تیرا شکر ہے، تے سانو انہاں لوگاں دے وچ بنایا ہویا ہے کہ واقعی اسا محبوب دا نام گھندے ہیں، سندے ہیں، ایسے ادب دے معاملات، محبت دے معاملات کہ دیکھن والے بڑے بڑے سمجھدار لوگ سارے متعلق آدن یہ حد تو ود رہن، غلوب تو کام لے رہن، مبالغے تو کام لے رہن۔ یا اللہ تیرا شکر ہے اس واسطے کہ تیرا حکم ہے وَتُعَزِّرُوهُ وَعَزَّرُوهُ، اور التعزیر ہی المبالغۃ فی التعظیم، تعزیر دتے اس وقت تک عمل ہی نہیں ہوتا جب تک ادب اور احترام وچ دیکھن والے نو مبالغہ نظر نہ آ رہا ہوے۔ ہی المبالغۃ فی التعظیم، ساری کتابیں چے وَتُعَزِّرُوهُ اے تُبَالِغُوهُ فی التعظیم، 26ویں پارے سورہ الفتح دی آیت نمبر 9۔ محبوب دے ادب وچ مبالغہ کرنا ہے، کیا ہے مبالغہ نہیں کہ نماز اثر دی امامت سیدنا صدیق اکبر کروا رہے ہیں، محبوب دے حکم تے کروا رہے ہیں، آپ بنی عوف بن عبد الرحمن ہی چوان دن جویں حضرت صدیق تے واضح ہوندے میرے آقا دی تشریف راوری ہو گئی، اس تو بڑا ادب کیا ہو سکتا ہے، اس تو زیادہ ادب وچ مبالغہ کیا ہو سکتا ہے؟ امامت اٹھائیں چھوڑی، نماز اٹھائیں چھوڑی، ناکاسا ابو بکر علا آکے بئی ہے، ادب مصطفیٰ حضرت صدیق اکبر بیک چل کے پچھلی صف دیتے آگئے۔ محبوب واسطے بھی چونکہ تصفیق دے ذریعے راستہ بن رہا ہے، آپ بھی پہلی صف دے پہلے کنارے تھے، جلوہ گر ہو گئے، حکم جاری کیتا انسبت یا ابا بکر، ابو بکر ساڑھے حکم تے پہلے تو امامت کروین دے کھلوتے ہو، تسا اگے جاؤ مسلح امامت تے انہیں امامت جاری رکھو، آج جیسا تمام انبیاء دے امام توڑے پیچھے مقتدی بن کے نماز پڑھنے واسطے تیار ہیں۔ حضرت صدیق بے خود ہو گئے، مغلوب الحال ہو گئے، محبوب دا حکم سن کے کہ امام الانبیاء میرے مقتدی بنن، حمد اللہ، اتنے مغلوب الحال ہوئے، نماز چی اللہ دی حمد شروع کر دیتی، یا اللہ تیرا شکر ہے تیرے محبوب میں غلام دوتے اتنا کرم فرمائے دن، لیکن اگے نہیں گئے، پچھلی صف تے ہی کھڑے رہے۔ محبوب نے ملازہ فرمایا حکم دے باوجود ابو بکر اگے نہیں جا رہے، نماز رکی کھلوتی ہے، تقدمہ محبوب اگے ہوئے، وہ پہلی رکعت دے رکوع دے قریب ہی معاملہ، آپ نے اپنی قرات مکمل فرمائی، رکوع کروایا سب نو، 4 رکعات مکمل کروا کے سلام پھریں دے ہی فرمایا یا ابا بکر ما منعاکا ان تثبتا اس امرتوں کا جس لئے ایسا نہ گھن کے تو حکم دے دیتا ہی اپنی جگہ تے ثابت رہو، امامت کروین دے رہو، وقت کیڑی شہ رکاوٹ بنی ہے، میں اللہ دے محبوب دے حکم تے عمل کیوں نہیں کیتا، پچھا کیوں آگئے ہو؟ قال عرض کی تھی حضور میرا سب کل قربان ما کانا لے ابن ابی قحافہ ان یسلی بین یدی رسول اللہ علیہ السلام، حضور ابو قحافہ دے بیٹے
ابو بکر دی کدے جرت نہیں ہو سکتی اللہ دے محبوب دے اگو کھڑے ہو کے نماز ادا کرے جا. حضور تواڈے اگو کھلو کے نماز پڑھسا میرا سینہ کعبے آلو سی, کنڈ محبوب آلو سی, میں ابو بکر و عبادت ہی نہ کرے سا, وہ فرض سب تو بڑی دیگر دی نماز ہے, میں وہ نماز ہی نہ پڑھ سا جد وچ سینہ تا ہوندا ہوئے کعبے آل اور کنڈ ہوندی ہوئے مصطفیٰ کریم علیہ السلام. ادب دے خلاف نہ ویسو نمازاں رک دیاں رک ونجن, امامتاں چھوٹ دیاں چھوٹ ونجن, پر کنڈ کر کے گالی کرنا تا کجا, یہ تقریراں گستاخیاں کرنا تا کجا, کتابات شان محبوب دے خلاف لکھنیاں کجا, معجزات اور کمالات دا انکار کرنا تا کجا, یہ تا بدبختیاں آسمان نو گرا دیون دے مترادف ہے. حضور اسا تا عبادت چھوڑ دے سو, صرف تواڈے ال کنڈ کرن والی بے ادبی بھی گوارا نہ ہو سی سارے کو. ہاں جی کنڈ نہیں کرنی مصطفیٰ کریم علیہ السلام این حالت نماز دے وچ بھی. ما کان لابن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ علیہ السلام, فرمایا کامیاب ہو حسن فالذین آمنوا بہ, جڑے میرے محبوب تے ایمان گنا سن, وعزروہ پورے مبالغے دے نال از حد میرے محبوب دا ادب اور تعظیم پوری زندگی جاری رکھ سن, ونصروہ اور جتھے موقع بن سی میرے محبوب دے دین دی نصرت واسطے اگو آئے کھڑوتے ہو سن. چونکہ سارے کو ہور کوئی ذریعہ ایسا نہیں ہے. ایک تا حکومت نے بر وقت توجہ کیتی ہے, ناروے دے سفیر نو طلب کیتا نے دفتر خارجہ دے وچ, احتجاج ریکارڈ کروایا نے, وزیر اعظم صاحب نے آرڈر جاری کیتا ہے جی OIC دا اجلاس نمائندہ بلایا ونجیوے. بالکل ٹھیک ہے, ہر مسلمان دا فریضہ ہے, اس نوجوان دی عظمت نو کروڑاں سلام. قرآن نے فرمایا ونصروہ اکیلا آئی, لیکن قرآن نو جلاون دی کوشش کیتی گئی, وہ میدان وچ آ گئے. یہ جان تھوڑا عرصہ ہے میرے دوستو, کب تک زندہ راسوں. محبوب اور قرآن اور اسلام, قرآن فرماتا ہے وَنَصَرُوهُ, محبوب دا ادب بھی ادحز جاری رکھ سن مبالغے نال, اور جتھے ضرورت ہو سی میرے محبوب دی نصرت خدمت اور مدد بھی کر سن. اور آپ دے دین اگو فرمایا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ, اور جیڑا نور محبوب دے نال اتارا گیا او دی اتباع اور پیروی کر سن. یہ لفظ میں عرض کرنا چاہتا ہوں, وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ, جیڑا نور محبوب دے نال اتارا گیا ہے او دی اتباع کرے سن. یہ 9واں پارہ سورہ اعراف ہے. جو کچھ محبوب دے نال اتارا گیا ہے نا اس نو قرآن نور ارشاد فرما رہے ہیں. وہ خود قرآن بھی ہے, محبوب دی سیرت طیبہ ہے, آپ دا اسوہ مبارک ہے, آپ دی احادیث کریمہ, آپ دے ارشادات عالیہ, آپ دی شریعت منورہ, آپ دی مقدس نورانی تعلیمات, اس سب نو قرآن فرماتا ہے وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ. میرے دوستو اج وقت اندھیرے بہت زیادہ پھیل رہے ہیں. انسانیت دے درس دیون والے کشمیر دے مظلوم مسلمانوں نو سزا کس چیز دی مل رہی ہے؟ اتھے انسانیت نہیں نظر آندی. مقبوضہ فلسطین دے وچ انسانیت نہیں نظر آندی. یہودی بستیاں بڑھائیاں جا رہی ہیں, مسلسل آباد کیتیاں جا رہی ہیں. ہن اعلان ہے کہ اگر دوبارہ ووٹ ہاں جی اسرائیلی وزیر اعظم آکھ رہے اگلی ٹرم چی مینوں تساں منتخب کرسو تو میں جتنا جارڈن اور اردن دا علاقہ ہے, گولان دی پہاڑیاں شام دی تک گئی انہاں دے قبضے دے وچ, پورا عالم اسلام 1.5 ارب مسلمان دعا کرو اللہ سانو صحیح قیادت عطا کرے عالم اسلام نو. ہن انہاں نے ساری وادی اردن نو بھی اپنے تصرف چ لمن دا اعلان کیتا ہویا ہے, جویں مودی نے ووٹ لے اس طریقے او بھی. اج مسلمان کوئی محبوب نال محبت اسلام دی گل عالمی فورم تے کرے چا, وہ فنڈامنٹل ہے, بنیاد پرست ہے. انڈیا دا سارا انتخاب ہندو مت جنونیت دے دفاع واسطے ہویا ہے. پوری دنیا چ کسے ٹرمپ وغیرہ نے آواز نہیں کھڑی کی تھی کہ کیا تشدد ہے, مذہبی رجت پسندی اور بنیاد پرستی ہے. اسرائیل پوری دنیا وچ وہ آخر وزیر اعظم میں دوبارہ اسرائیلی قوم ووٹ دے, میں پوری وادی جارڈن نو بھی شامل کر دے سا اسرائیل دے وچ, اگے پھیلا دے سا اسرائیل نو. لیکن کتھوں آواز بلند نہیں ہوئی امریکہ وغیرہ دی طرفوں کہ جناب تساں ایک مذہب دی بنیاد تے ووٹ پہ لیندے ہو, مذہبی معاملات دی وجہ تو وقت اتنے ہزاراں انساناں نو قتل کرسو, لکھاں گھرانیاں نو بے خانماں کرسو اور بے گھر کرسو, تاریکیاں پھیل رہی ہیں. تو میرے دوستو پہلے بھی انہیں روئے زمین تے ظلم و ستم آنے, تو مصطفیٰ علیہ السلام دے غلاماں نے, تو انہوں پتہ ہے کہ وقت انسانیت نو سپر پاور روم دے ظلم و ستم جڑا صدیاں تو موروثی خاندانی نظام آ رہی کیسر دا, اس دا بھی خاتمہ کیتا آئی. تے فارس دے وچ صدیاں تو آمن والے کسرا دے موروثی نظام دا بھی خاتمہ کر کے انساناں نو آزادی دی نعمت نال مالا مال کیتا آئی. وہ نور ہے, وہ تعلیم جڑی محبوب نال اتاری. ضرورت ہے کہ میں بھی آپ بھی اپنی انفرادی سطح تے بھی
اپنے گھر دی سطح دے بھی، اپنے گلی محلے معاشرے بستی دی سطح تے بھی، اور اللہ کرسی مسلمانوں دے شعور. اور آپ کو پتہ ہے کہ جی ناروے دے قرآن دی بے حرمتی دا واقع ہویا ہے، ہن تک کتنے لوگ جتھے بھی اتھے اسلامک سینٹرز ان پہ بڑے بڑے غیر مسلم لوگ انہاں چیزاں دے تو الٹا رد عمل آیا ہے. اللہ نے انہاں دے دلاں دے نور پیدا کیتا ہے. ناروے دے وچ انہاں چند دناں دے وچ کتنے لوگ مشرب اسلام ہو چکے ہیں. بس اساں مسلمان ہیں، پہلے تو محبوب دے غلام ہیں. اساں بنیاد اور بیس فراہم کروں. محبوب دی تعلیمات نور ہی نور ہیں. انہاں اندھیریاں دے وچ اگر سانو روشنی دی ضرورت ہے تو جن محبوب دی ذات نال محبت ہے، آپ دی پیاری تعلیمات نال بھی انہیں محبت ہوئے. اللہ پاک اسا سب دی حاضری قبول و منظور فرماوے، دین و دنیا دی ہر خیر عطا فرماوے. ہم نے کسی عالم سے سنا ہے کہ اہل بیت اطہار سے زیادہ اونچا مقام حضرت ابو بکر صدیق کا، اس کی ہمیں وضاحت فرمائے. جو جہت ہے محبوب دے ذات بابرکات دے حصہ ہونے والی جہت، وہ تو سیدنا امام مالک علیہ رحمت کو مسئلہ پوچھا گیا. آپ نے فرمایا سارے عالم دے وچ بعد الانبیاء افضل ترین ہستیاں جزوی فضیلت دے وچ تو حضرت سیدۃ نساء العالمین سیدہ خاتون جنت سلام اللہ تعالی علیہ دی ذات بابرکات ہے. کیوں؟ آپ اپنے تمام بہنا بھائیاں چ افضل ہستیاں، اور آپ براہ راست محبوب دے جگر دا ٹکڑن، آپ دا خون آپ دے رگا مبارک دے دوڑ دے. اس جہت والے پاسو اہل بیت اطہار دی کوئی برابری نہیں کر سکتا. یہ جزوی فضیلت و اہمیت. قرآن پاک 26ویں پارے سورہ الحجرات آیت نمبر 13 وچ اللہ پاک دے ارشاد گرامی ہے. اللہ پاک نے فرمایا کہ اسا تسا تمام دے تمام انساناں نو ایک مرد اور ایک عورت وچوں پیدا فرمایا ہے. خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا. اگے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم. یہ جزوی فضیلت. کلی جڑی فضیلت عمومی وہ اس وقت آندی ہے جس لئے تواڈے وچ تقوی سارے دے مقابلے سب تو زیادہ ہویا کرتا ہے. اور تمہیں پتہ ہے کہ قرآن پاک سورۃ اللیل دے وچ اللہ پاک نے خود قرآن پاک وچ ابو جہل نو کفر دے سمپل اور نمونے دے طور تے بیان فرمایا ہے. اور او دے مقابلے چ آپ پڑھو مقام سورہ اللیل آخری پارے دے وچ ابو جہل دا انجام، ابو جہل دے معاملات بیان کر کے مقابلے دے وچ اللہ پاک نے جویں ہی ابو جہل دا بیان مکمل فرمایا نال ہی اگے حضرت ابو بکر دے متعلق فرمایا سَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى. ٹائم تھوڑا ہے، میں تمہیں عرض کراں کہ قرآن نے جویں اس نو سب تو بڑا کافر قرار دیتا اور دوزخی قرار دیتا ہے، نال ہی فرمایا ابو جہل تا دوزخ دے فلاں فلاں مقامات دتے ہو سی نا. فرمایا سَيُجَنَّبُهَا الْأَتْقَى، اور جیڑا محبوب دے غلاماں چوں میں اللہ دی نظر سب تو بڑا متقی ہے، کیونکہ اتقا افعالو دے وزن دتے تقواد وچوں سپرلیٹو ڈگری ہے، تفصیل کل دا سیکھ ہے. جیڑا اتقا ہستی ہے اس جہنم تو بہت دور جنت دے اعلیٰ مراتب تے محبوب دے قدم چ رکھا ویسی. یا اللہ پاک کو کون ہے تیری نظر چ محبوب دے سارے غلاماں چوں اتقا سب تو بڑا متقی؟ اللہ پاک نے فرمایا الذی یؤتی مالہ، وہ جڑا رات دن سیلاب دی طرح اپنا پانی اپنا مال خرچ کر رہے، پانی دی طرح، سیلاب دے پانی طرح. کس مقصد واسطے؟ اس واسطے کہ وہ پاک ہو ونجے، اس میں تزکیہ مل ونجے. یا اللہ مال و دولت تو بہت سارے لوگ خرچ کر رہے ہیں. فرمایا جیندی اے نشانی ہے وَمَا لِأَحَدٍ عِنْدَهُ مِن نِعْمَةٍ. فرمایا محبوب دے جتنے بھی پیارے صحابہ کرام ان کہہ نہ کہنو کسی دی مدد دی ضرورت پئیے. کہیں کل کوئی 2 درہم دا قرض لے آئے، کدے کسی کل 4 درہم دا. یہ واحد ہستی ہے محبوب دے سارے غلامہ دے چوں کہ مال احد عندہ من نعمت تجزا. اس ہستی دتے سوائے میرے محبوب دے کسے ہور ایک بندے دا بھی کدے احسان نہیں ہویا. ادھے احسانات لوگوں تے موجود ہیں. تو میرے دوستو آپ جیڑی بھی ہستی نو اتھو دیکھ سو، ہر ایک نو کدے نہ کدے ضرورت پیش آئیے ایک دوسرے تعاون دی. سیدنا مولا مرتضیٰ آپ دے ابا جان کو وسائل ختم ہو گئے، اس وقت 6 سال دی عمر وچ محبوب دے قدمہ چ آ گئے. حضرت مولا کائنات دی بھی کئی مواقع تے اور شادی دے موقع تے حضرت صدیق اکبر. لہٰذا بالکل متعین مقام ہے قرآن پاک دا کہ ابو جہل دے مقابلے جڑی ہستی نو ایمان دے سمپل اور نمونے دتے اللہ نے بیان فرمایا حضرت ابو بکرن اور انہاں نو الاتقا. قرآن فرماندا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم. سب تو وڈی
اللہ دی بارگاہ چ مقام عزت تے او فائز جڑا اتقا ہے، سب تو وڈا متقی ہے. اور وقت خود قرآن نے سورہ واللیل فرمایا سب تو وڈے متقی ہیں تو میرے پیارے ابو بکر صدیق ہیں. وہ 18ویں پارے سورہ نور دی آیت نمبر 55 چ وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض. اتنے خلافت دا وعدہ محبوب دے وصال تو بعد کہندے نال آئی الذین آمنوا منکم وعملوا الصالحات. فرمایا انہاں اسا محبوب دے بعد خلافت عطا فرمائے سوں جڑے کہ سب تو وڈے کامل الایمان سب تو وڈے عمل صالح والے محبوب دے وصال تو بعد. سورہ نور دی آیت 55 خلافت دا وعدہ اللہ نے سب تو پہلے کہندے نال پورا فرمایا ہے حضرت ابو بکر صدیق نال. تے وعدہ خلافت کہندے نال آئی جڑے سب تو وڈے کامل الایمان اور عمل صالح ہوئے سن. اس وقت ایک مقام نہیں، قرآن پاک دے بے بہت زیادہ مقامات ہیں جتے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ سب تو وڈا کامل مومن سب تو وڈا متقی قرآن نے ارشاد فرمایا. اور وتے ایسا عقیدہ انہیں نہیں بنایا. آپ صحیح بخاری شریف پہلی جلد سے 518 کتاب المناقب بھی دیکھ سو جس نے سیدنا مولا کائنات کرم اللہ تعالی وجل قیم دے 18 فرزندہ چوں تیسرے پیارے فرزند سیدنا و سید و سادتنا سیدنا محمد بن علی الہاشمی التابعی جنہوں محمد بن حنفیہ آکھا ویندہ ہے. انہوں نے جس لے جہاد دے دوران مصر دے کچھ لوگوں دی زبانی چوں ایک گل سنی فوری طور تے چل کے سیدنا امیر المومنین مولا کائنات پیارے ابا جان دے قدمہ چاہ گئے. حضور میں ایک گل سنیے میرے دل وچ بڑی خلش پیدا ہو گئی ہے، جلد از جلد میں راحت اور اطمینان چاہنا. آپ نے فرمایا میرے پیارے بیٹے دساؤ معاملہ کیا ہے. حضور میں کچھ کلام سن کے آ رہے ہیں لہذا میں دساؤ تواڈے عقیدے دے مطابق من ہوا خیر الناس بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام انبیاء اور رسول تو بعد انساناں دے وچ تواڈے عقیدے دے مطابق سب تو افضل ہستی کیڑی ہے؟ قالا ابو بکر میرے بیٹے میں علی بن ابی طالب دا عقیدہ ہے انبیاء کرام تو بعد روئے زمین تے افضل ترین ہستی ہے تو حضرت ابو بکر صدیق دی ذات بابرکات ہے. میرے دوستو اس وقت چونکہ تمام اہل بیت اطہار دا یہ عقیدہ ہے جس وقت حشام بن عبد الملک بن مروان دے مقابلے وچ علم جہاد بلند کیتا ہے سیدنا زید شہید رضی اللہ عنہ. سیدنا زید کون ہیں؟ حضرت امام الائمہ امام زین العابدین رضی اللہ عنہ سب تو وڈے پیارے فرزند ہیں. پہلے فرزند آپ دے زید بن علی بن حسین، دوسرے پیارے فرزند سیدنا عمر بن علی بن حسین امام زین العابدین دے پہلے صاحبزادہ دنا سیدنا زید ہے جنہاں نے جو زیدی سادات ان پہ ٹھیک ہے جی. دوسرے فرزند سیدنا عمر بن علی ان پہ، تیجے فرزند سیدنا محمد بن علی جنہاں دا لقب الباقر ہے رضی اللہ عنہ. امام الائمہ امام محمد الباقر رضی اللہ عنہ سب تو بڑے بھائی کون ہیں؟ سیدنا زید الشہید 120 ہجری چاپ شہید ہوئے عراق دے وچ. حکومت دے خلاف امام علی مقام اپنے ڈاڈا جان دی طرح علم جہاد بلند کر دیتا. ظلم و ستم بڑھ گئے بنو امیہ دے اس وقت. یہ سادات جڑے بخارا شریف اور روئے زمین تے پھیلن یہ سیدنا زید الشہید دی شہادت تو بعد چونکہ حکومت نے اتنا کاؤنٹ ڈاؤن کیتا آئی اور اتنا انہاں دے خلاف پکڑ دھکڑ دا سلسلہ آئی کہ علوی اور بنی ہاشم اور سادات کرام وقت اس سے واقع دی وجہ تو روئے زمین اور ساڑھے بر صغیر نو بھی شرم مل گیا کہ اتنے سادات انہیں بھی منتقل ہو گئے. سیدنا زید نو اہل کوفہ نہیں آتا آکھا جس وقت حشام بن عبد الملک بن مروان دیاں فوجاں بھی مد مقابل آ گئیاں اور صبح انہوں نے انہوں آکھنا کہ یا تساں حکومت دے بیعت دے وچ دوبارہ آؤ اور اطاعت ہی چاہو ورنہ وتسا تواڈے خلاف کاروائی کرسو. اڈو حکومت دا دباؤ بڑھ گیا سیدنا زید الشہید تے 14,000 افراد آپ دے نال ان عراقی اور اڈو انہاں دا دباؤ انہاں آکھا جی تساں حضرت ابو بکر و عمر دے بارے چ اپنے عقیدے ظاہر کرو. انہاں فرمایا میرا عقیدہ وہ ہے جو میرے ابا جان حضرت امام زین العابدین رضی اللہ عنہ وہ عقیدہ جو حضرت ڈاڈا حضرت حسین اور پڑاڈے حضرت مولا کائنات دے. انی اتولاہما میں حضرت ابو بکر و عمر نال بے پناہ محبت کردا کیونکہ ساڑھے گھرانے دی تعلیم ہی ہے. اور فرمایا لا یتولاہ من لا یتولاہما میں زید بن علی الشہید یہ دعا کردا کہ جڑا ابو بکر و عمر نال محبت نہ کرے اللہ اس بندے نو کدے کوئی مقام اور شرف عطا ہی نہ کرے اپنی بارگاہ. انہاں کا اذن فراق و بینی و بیننا بینک کا و بیننا تواڈے تے ساڈے درمیان فراق ہو سی. آپ نے فرمایا شہادت اور راہ خدا چ قتل ہونا اس تو وڈی کوئی سعادت مرد حر اور مرد آزاد واسطے ہوندی کوئی نہیں. کیا میں اپنے عقیدے وچ مداہنت کراں؟ تساں عراقی لوگ جویں پہلے میرے ڈاڈا جان حضرت حسین نو چھوڑ کے چلے گئے ہمیں
میرے پڑڈاڈا حضرت علی پاک نو چھوڑ کے چلے گیا وے، ہن میرے بھی تسا چھوڑ رہے ہو؟ تو فرمایا بے شک چھوڑ ونجو، میں کل اپنے چند مخلص محبین دے نال جامع شہادت تا بنو امیہ دے مقابلے چ نوش فرماوے سا، لیکن کدے بھی حضرت ابو بکر و عمر تو دوری دا اظہار نہ کرے سا، کیونکہ انہاں نال ایمان دا رشتہ اور تواڈے نال میرا ظاہری معاملہ ہے پیا۔ چنانچہ جس نے فجر دی اذان پڑھی گئی تو 4,500 چوں بڑے تھوڑے ہستیاں آپ دے نالن، باقی سارے دے سارے دور جا چکے ہیں، چھوڑ کے چلے گئے۔ آپ نے ورنہ قبول کر لیا، سارے چھوڑ ونجن، لیکن حضرات شیخین کریمین دی بارگاہ تو دوری دا اعلان نہیں کیتا، جہاد کیتا میدان کربلا دی طرح، ہتھیار نہیں سٹے، لڑتے لڑتے جامع شہادت نوش ما گئے۔ سیدنا زید الشہید دے معاملات تمام امت دی کتابیں بڑی تفصیل نالن، لہذا بھائی حضرات اہل بیت اطہار اللہ وہ جزوی فضیلت ہے جس نو ہر مومن تسلیم کردا ہے، لیکن جڑی کلی فضیلت ہوندی ہے وہ خاندان دا فرد ہون دی وجہ تو نہیں۔ اسلام وچ موروثی خاندانی معاملہ نہیں ہے، اسلام دی تقوی اور طہارت دا معاملہ ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اہل بیت اطہار دا عقیدہ ہے کہ حضرت صدیق، کیا ان پڑھ آدمی قرآن مجید کی ہر سے بھائی بسم اللہ شریف دا ختم تساں کر سکتے ہو، اور فتح خیبر اور کل ام کفر کے مقابلے میں کل ام ایمان جا رہے ہیں۔ بھئی گزارش یہ ہے کہ حضور سیدنا مولا کائنات کرم اللہ تعالیٰ وجہ الکریم دی ذات بابرکات انہاں ہستیاں بھی شامل ہیں جنیاں سب تو زیادہ کامل الایمان ہستیاں۔ یہ تسا حدیث شریف تاں لے کے آؤ، اگر حضرت مولا کائنات دے او شخص ناسبی بنوے سی، منافق بنوے سی، ایمان اس دے وچوں ختم ہوئے سی، جنہاں سیدنا مولا مزاد ایمان دے بارے چاہ کے کہ خدا نہ خواستہ کوئی وال دی نوک دے کروڑویں حصے دے برابر ہی آپ دے ایمان کسے ہور ہستی دے مقابلے کمی ہے، ایسا شخص تا منافق ہوئے سی۔ گل آپ سمجھن دی کوشش کرو، بے شک آپ کل دا کل ایمان ہیں، تے کل دا کل کفر کس نو قرار دیتا آئی؟ مرحب کل دا کل کفر آئی نا جی، کل دا کل ایمان سیدنا مولا مرتضی ہیں۔ تو میرے دوستو کیا اسا جو آدھے بھی عیسیٰ علیہ السلام اللہ دے نبی ہیں، تو کیا باقی سارے انبیاء کرام علیہ السلام دی نفی ہو بندی ہے کہ باقی کوئی بھی نبی کوئی نہیں؟ جس نے سیدنا مولا مرتضی دے مقابلے چ نکلن اور محبوب نے فرمایا کل دا کل ایمان کل دے کل کفر دے مقابلے جا رہے، تو کیا یہ مطلب ہے بھی کل دا کل ایمان صرف آپ ان ہور کوئی کل دا کل ایمان ہے ہی کوئی نہ؟ ایک ہستی دے ذکر نال ما ادادی نفی تا نہیں ہو ویندی نا۔ تو حضرت ابو بکر بھی کل دا کل ایمان ہیں، حضرت عمر بھی کل دا کل ایمان ہیں۔ اگر ایمان کوئی نہیں تو انہوں نے اتقا قرآن نے کیوں قرار دے دیتا ہے؟ اگر وہ کل دا کل ایمان نہیں تو سب تو پہلے خلافت دا وعدہ اللہ نے انہوں نال کیوں پورا کیتا ہے؟ جبکہ قرآن نے تو خلافت دا وعدہ کیتا ہی انہوں ہستیاں نال ہے جنہی سب تو بڑی کامل الایمان ہستیاں، سب تو بڑی عمل صالح والی ہستیاں۔ تو سیدنا مولا مرتضی دی فضیلت ہے، لیکن اس فضیلت نال باقی ہستیاں دی فضیلت ہے ساریاں کل دی کل جتنے سابقین اولین مہاجرین و انصار ہیں۔ 11ویں پارے سورۃ توبہ 100 وچے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، یہ سب کل دا کل ایمان ہیں۔ لیکن انہاں ہستیاں نو جو محبوب علیہ السلام دے نال اہل بیت اطہار ہون دی فضیلت ہے، اس جزوی فضیلت وچ نہ حضرت ابو بکر برابری کر سکتے نہ حضرت عمر برابری کر سکتے۔ ایک ہوندی ہے جزوی فضیلت اور ایک ہویا کر دی ہے کلی فضیلت۔ جڑی کلی فضیلت ہے وہ انہاں ہستیاں کو لے جنہ دے بارے خود سانو محبوب دے گھرانے اور اہل بیت اطہار نے رہنمائی عطا فرمائی ہے۔ اللہ پاک میری آپ سب دی حاضری قبول و منظور فرماوے، اللہ پاک دین و دنیا دی ہر خیر عطا فرماوے، وما علیہ الا البلاغ۔ سلام کے لیے کھڑے ہو جائیں۔ اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، اے شہنشاہ الصلاۃ والسلام، زینت عرش معلا، زینت عرش معلا، الصلاۃ والسلام، اے شہنشاہ مدینہ میں وہ سنی ہوں جمیل قادر، مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادر، مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادر، مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا
الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام زینت عرش معلا زینت عرش معلا الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ صلی اللہ علیہ وسلم. تھوڑی دعا نہیں دو جگہ دے ساری پہ تمام دوست دے پیچھے چھوڑتے نا پریشان اس پاسے نہیں دو جگہ دے ساری پہ کوئی بغیر لنگر دے بھئی کوئی آدمی نہ جاوے. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا النار. مولا تیرے حبیبی سونی سونی محفل سجائی چھوڑ مولا مہربانی فرما کر فرما حاضری محفل سے رحمت فرما مولا جن لوگوں نے مولا محفل کا اعتقاد دیا مولا انہوں نے رحمت فرما مولا انہوں نے رزق مال جان مال مولا صحت تندرستی عطا فرما مولا رب العالمین جسمانی کو محفوظ فرما مولا رمضان مصیبت مولا رزق حلال عطا فرما صحت کاملہ عطا فرما اولاد صالحہ عطا فرما حیات طیبہ عطا فرما مولا تیرے حبیب جی تعریف سنی مولا مولا تمام دے رزق مال جان مولا شیخ مولا مہربانی فرما رحمت فرما رب اغفر وارحم انت خیر الراحمین لا تقنطوا من رحمت اللہ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. الہی خیر محمد ارشاد یا الہی در جناب انعام کن بخش ایمان تندرستی کل سختی دور کن نظر میرا دوسرا دستیا شرفتا بخش بخش نگاہ دار مارا ذرہی خطا خطا ضرور رسوام رب جعلنی مقیم الصلاۃ من ذریتی ربنا تقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب وصلی اللہ علی رسول خیر خلقہ نور عرشہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.